ساری دنیا دے دعوے کرنے والے چھڑے ایک راہبر منیا جنوں مصطفیٰ کہندے نے اللہ اللہ حضرات توجہ فرمانا کنوں راہبر منیا ہے سب تو اعلیٰ مقام والا تے شان والا میرا نبی ہے سب تو اعلیٰ مقام والا تے شان والا میرا نبی ہے سب تو اعلیٰ مقام والا تے شان والا میرا نبی ہے ساڈے ورگے نکمیاں نوں بخشان والا میرا نبی ہے ساڈے ورگے نکمیاں نوں بخشان والا میرا نبی ہے اللہ اللہ میرا نبی ہے نبی رحمت میرا نبی ہے تا قیامت پھر کہو ذرا ٹل لا کے کہو میرے نبی دا شان ہے میرے آقا دا مقام ہے میرے رہبر دا شان اللہ اللہ مولانا عبدالصمد صاحب کیا کر دے سن لوکی مرشد پھڑ دے نے چھوٹے ساڈا چھوٹیاں دے نال جوڑی نہیں لوکی مرشد پھڑ دے نے چھوٹے ساڈا چھوٹیاں دے نال اور سانو مصطفیٰ مل گئے سانو رہبر و رہنما مل گئے سانو حسنین دے نانا پاک مل گئے سانو زہرا دے بابا جان مل گئے اللہ اللہ حضرات گرامی توجہ فرمانا ذرا میرا نبی نبی رحمت میرا نبی تا قیامت روز محشر او جام کوثر روز محشر او جام کوثر پلان والا میرا نبی ہے روز محشر او جام کوثر پلان والا میرا نبی ہے اللہ اللہ سب تو اعلیٰ میرا جی کردہ تسی بھی کہہ دیو اپنے مرشدیاں تعریفاں کرو سب تو اعلیٰ مقام والا تے شان والا میرا نبی ہے ساڈے ورگے نکمیاں نوں بخشان والا میرا نبی ہے شان مدنی دا دسیا اللہ سب تو اعلیٰ ہے شان واللہ انگلاں وچوں چشم یارو چلان والا میرا نبی ہے